نئی دنیا یوٹیوب چینل۔ جوانوں تسی بھی قرآن پڑھیا کرو، بزرگوں تسی بھی قرآن پڑھیا کرو۔ میں اپنی ماں بہن نو بھی کہاں، میری بہنہ تو بھی قرآن پڑھیا کر، قرآن پڑھیا کر۔ جس ویلے اسی قرآن نو چھڑ دیتا ہے، قرآن تو اپنا منہ پھیر لیا، نتیجہ کی نکلیا، رزلٹ کی نکلیا۔ پچھلے دنوں دے اندر سویڈن دا ملک ہے، اس ملک دے اندر ایک کتا تے لامتی ملعون دیوس بندہ، اور نجوسی بندہ، غیر مسلم بندہ، انہیں کی کیتا عید الاضحیٰ دا دن ہے، اللہ اکبر، اللہ قرآن دیاں بے حرمتیاں کیتیاں جا رہیاں، ہائے ہائے رب دے قرآن جلایا جا رہا، رب دے قرآن دیاں گستاخیاں کیتیاں جا رہیاں نے۔ میرے محترم بھائیو، وجہ کیا ہے، سبب کیا ہے؟ اسی قرآن نو چھڑ دیتا ہے، اللہ دی قسم سڑا ایمان کمزور ہو گیا ہے۔ آج غیر مسلم سڑے ایمان دے نال کھیل دے نظر آ رہے ہیں، سڑے جذبات نال کھیل دے نظر آ رہے ہیں۔ اللہ اکبر، اللہ آؤ سونیوں قرآن دے نال جڑ جاؤ، قرآن دے نال تعلق جوڑ لو۔ اللہ حکومتی سطح تے قرآن نو جلایا گیا، حکومتی سطح تے قرآن دیاں بے حرمتیاں کیتیاں گئیاں نے۔ کتنے نوجوان نے جنہاں نو پتہ ہی کوئی نہیں رب دا قرآن جلایا گیا، کئی جوان جنہاں نو فکر کوئی نہیں رب دے قرآن دیاں بے حرمتیاں کیتیاں گئیاں۔ اور جوانہ کدو تو ہوش دے نہ کھولیں گا، جوانہ کدو تو بیدار ہوئیں گا، جوانہ کدو تو ہوشیار ہوئیں گا۔ اللہ اکبر، اللہ اسی قرآن بند کر کے، اسی قرآن نو گلافند ٹھپ کر کے الماری تے رکھ دیتا ہے۔ کئی مہینے گزر گئے میں اسی قرآن کھول کے نہیں دیکھیا، پھر نتیجہ تواڈے سامنے، رزلٹ تواڈے سامنے۔ آئے دن اے مجوسی گندے لامتی ملعون قرآن نو جلا دیندے نے، قرآن دیاں گستاخیاں کر دیندے نے، قرآن دیاں بے حرمتیاں کر دیندے نے۔ میرے محترم بھائیو، اسی لکھ ریلیاں نکالیے، لکھ جلوس نکالیے، لکھ نعرے لائیے، اللہ دی قسم انہاں نعریاں دا انہاں تے اثر نہیں پیندا، انہاں جلوساں تے انہاں تے اثر نہیں پیندا، اللہ انہاں ریلیاں دا انہاں تے اثر نہیں پیندا۔ اثر پے گا تو عمل کر کے دکھا، عمل کر کے دکھا۔ ایک نوجوان کھڑا ہوئے میری ملت دا تے اج وعدہ کرے، سوشل میڈیا تے بیٹھ کے انٹرویو دے وعدہ کرے، انہاں بے ایماناں نے رب دے قرآن نو جلایا، اللہ دے قرآن دیاں بے حرمتیاں کیتیاں۔ میں اللہ تے نال وعدہ کرنا وا، اج تو بعد میں نماز نہیں چھڈاں گا، اج تو بعد میں نماز نو ضائع نہیں کراں گا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا، انہاں غیر مسلمانوں تکلیف ادو ہوئے گی جس ویلے تو قرآن تے عمل کرنے والا بن جائے گا۔ او اج میرے نبی دے کھاکے چھاپ دیندے نے، وجہ کی ہے؟ ساڈے دل اندر نبی دی محبت کوئی نہیں، پیار کوئی نہیں، عقیدت کوئی نہیں۔ اگر تو نبی دا حبدار بن جائے، کسے دی جرت نہیں میرے نبی دا کھاکا چھاپ دے۔ اللہ اکبر، اللہ اٹھے میری ملت دا کوئی نوجوان تے وعدہ کرے، کوئی بندہ سوشل میڈیا تے آ کے اے انٹرویو دے، اج تو بعد میں سودی کاروبار نہیں کراں گا۔ کیوں؟ اللہ دے قرآن دا فیصلہ ہے، میں سودی کاروبار چھڑ دیاں گا۔ اٹھے میری ملت دا کوئی نوجوان ہے آگے کہے مولانا اج تو بعد میں بے حیائی نہیں کراں گا، اج تو بعد میں بغیرتی نہیں کراں گا، اج تو بعد میں زنا نہیں کراں گا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا کیوں؟ اللہ دے قرآن دا فیصلہ ہے، حیا دار بن جاؤ، شرم والے بن جاؤ، غیرت مند بن جاؤ۔ اٹھے کوئی میری بہنا تے اج وعدہ کرے مولانا آج تو بعد میں بغیر نقاب تو گھروں نہیں نکلاں گی، جس ویلے گھروں نکلاں گی پردہ کر کے نکلاں گی۔ کیوں؟ اے اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا میرے تو لکھوالو اے جمعہ میرا ریکارڈ ہو رہا، سوشل میڈیا تے اپلوڈ کیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ اگر سویڈن نو اگ نہ لگ جائے تے میرا گریبان آ کے پکڑ لینا، اگر سویڈن سڑ کے نہ مر جائے تے میرا گریبان آ کے پکڑ لینا۔ انہاں نو تکلیف
होंदी है कि मुसलमान कुरान ते अमल करने वाले क्यों बन गए ने, मुसलमान नबी दे गुलाम क्यों बन गए ने, नबी दी सुन्नत नूं अपनाने वाले क्यों बन गए ने। वो साडियां रैलियां तो नहीं डरदे, वो साडे जलूस तो नहीं डरदे, वो साडे नारियां तो नहीं डरदे। आ कुरान ते अमल करने वाला बन जा, कुरान नूं अपनाने वाला बन जा। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। तू कबूल कर फैसला कुरान दा, कोई होर नहीं नबी दी शान दा। तू कबूल कर फैसला कुरान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। जिंदगी दियां कसमा रब आप खावे, जिंदगी दियां कसमा रब आप खावे। उंगली प्यारी जद उठ जावे, टोटे हो जांदा, समझो टोटे हो जांदा है चांदी आसमान दा। कोई होर नहीं मेरे नबी दी शान दा। आओ जवानों कुरान दे नाल जुड़ जाओ, आओ जवानों कुरान ते अमल करने वाले बन जाओ। अल्लाह दी कसम उठा के कहना वा, अज वादा करके जाओ आज तो बाद कुरान ते अमल करांगे, कुरान दे मुताबिक जिंदगी गुजारांगे, अल्लाह दे कुरान दा हर फैसला मन्नांगे। जिस वेले कुरान ते अमल करोगे फिर किसी गंदे बंदे दी जुर्रत नहीं होएगी रब दे कुरान नू जलावे। किसी कुत्ते बंदे दे अंदर जसारत नहीं आएगी कि रब दे कुरान दियां बेहुरमतियां करे। मेरे मोहतरम भाइयों, इंदी वजह एवे साडा ईमान कमजोर हो गया। असी अल्लाह दे कुरान नू छड़ दिता है, असी रब दे कुरान नू भुल गए। वीडियो देखने का शुक्रिया। मेहरबानी करके अपनी दुनिया यूट्यूब चैनल को सब्सक्राइब जरूर करें।